منزلت عوامی اہل سنت حاضرین و ناظرین و زبیل کرام الاحتشام اجدی خوبصورت بزم پروکار محفل ببرکت مجلس بسلسلہ اشال ثواب عزت مآب جناب محترم محمد وسیم صاحب، محمد شہزاد صاحب اور طارق صاحب عامر صاحب نے اجدی اس خوبصورت بزم دا انعقاد کی تے دعائے اللہ کریم مائی سبادی کامل بخشش فرما کے سیدہ کائنات مخدومہ کونین ملکہ فردوس بری نور چشم رحمت للعالمین سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ قرآن دی معلمہ مفسرہ خاتون جنت پاک دی پاک چادر تطہیر دا سایہ پڑوس معیت مائی صاحبہ نصیب فرماوے دعا اللہ کریم مائی صاحبہ دی کامل بخشش فرماوے درجات بلند فرماوے اساں جتنے حاضران جتنے اساڈے تو ٹر گئے نے اللہ کریم سارے دی کامل بخشش فرماوے حضرات دی وقار اللہ کریم نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت ہر زیرو چیز نے موت دا ذائقہ چکھنا ہے یہ اٹل فیصلہ ہے موت واحد ایک شے جے دے اندر تنو کسے دا اختلاف نظر نہیں آوے کائنات تساں ویکھ لو کتاباں مطالعہ کر کے ویکھ لو کدیں نہ کدیں تنو ہر شے دے اندر اختلاف نظر آوے گا نماز پڑھ دیاں تنو اختلاف نظر آنگے کوئی ہاتھ بن کے پڑھدا پیا ہے کوئی چھڑ کے پڑھدا پیا ہے کوئی رفع یدین کر کے پڑھدا پیا ہے لیکن موت تو واحد شے جے دے اندر کسے دا اختلاف نہیں کوئی یہودی ہے عیسائی ہے انگریز ہے بد مذہب ہے انہاں نوں وی پتہ ہے موت اٹل فیصلہ ہے کہ دے اندر کوئی دوجی رائے نہیں جڑا دنیا چاہے انہیں موت دا ذائقہ چکھنا ہے جڑا دنیا چاہے انہیں موت دا ذائقہ چکھنا ہے جڑا دنیا چاہے انہیں کلی قبر جانا ہے اس قبر وچ کوئی نہیں جاوے گا پینا پرا جان گے تے قبر تک جان گے ویر جان گے قبر تک جان گے رشتہ دار جان گے قبر تک جان گے بیلی یار جان گے قبر تک جان گے قبر وچ اگر تنو کچھ کام آوے گا اوے نبیاں دے تاجدار جانے جانا کریم نبی دی محبت ہے یا سونے نبی دی محبت کام آوے گی یا اپنے اعمال کا مان گے اللہ اکبر یا علی ایک باری ذرا سال ثواب دی نیت نال سارے پیار نال کو سبحان اللہ ماشاءاللہ اے سبحان اللہ اللہ دی پاکی ہے او ازل تو سونا کریم پاک ہے لیکن جدوں اساں دی پاکی بیان کرنے ہاں او اتنا کریم ہے سانوں میں اپنے ذکر دا صدقہ پاک کر دیندا ہے تے پھر ایک گل یاد رکھو بندہ کسی کو جاندا ہے کوئی تحفہ گفٹ لے کے جاندا ہے تے اج اساں ایتھے سال ثواب دی بزم وچ آئے ہاں تے مائی صاحب علی جڑا تواڈی طرفوں تحفہ تے گفٹ ہے او اللہ دا ذکر ہے سبحان اللہ ماشاءاللہ ذرا پیار نہ لکھو سبحان اللہ تو میں عرض کر رہے ہیں موت یہ اٹل فیصلہ ہے پھر یاد رکھو ہر کدیں دی موت بھی برابر نہیں جیمیں ہر بندے دی زندگی جدا جدائے ایمیں ہر بندے دی موت بھی جدا جدائے بندہ مومن دا دنیا تو جانا او جدائے ایک گناہگار او دنیا تو جاندہ ہے او دا جانا ہو رہے لیکن اگر توڑا ذوق ہوئے تے میں تے اللہ دا قرآن پڑھ دے ماں تے پھر ٹائم تے دعا بھی کر دئیے ذرا پیار نہ لکھو سبحان اللہ ماشاءاللہ میں چاہنا ایک باری پھر پیار نال تساں کو قرآن سنو تو پہلے سبحان اللہ علی وقار حضرات توجہ فرماؤ بے نیاز اللہ رب العالمین قرآن چلال فرما رہے آوے توجہ کرنی ہے ہر کدیں دی زندگی بھی جدا جدا ہر کسے دی موت بھی جدا جدائے قرآن اعلان کردہ پہ ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء
وما أنت بمسمع من في القبور جنہوں قرآن سن کے مزہ آیا ہوا کو سبحان اللہ بے نیاز قرآن جلال فرما رہے ہیں فرمایا وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ فرمایا جمیں اکھا والا تے بغیر اکھا والا برابر نہیں جمیں دل تیرا برابر نہیں جمیں سردی گرمی برابر نہیں فرمایا جمیں عالم تے جہل برابر نہیں اسی طرح عام بندے دی موت تے بندہ مومن دی موت برابر نہیں آؤ اگے قرآن اعلان کر رہے ہیں جدوں بندہ مومن اس دنیا تو جاندہ ہے او کڑی شان نال جاندہ ہے بندہ مومن دا جانا کس شان نالے 14واں پارہ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام سلام عليكم ادخلوا الجنة بما كنتم سلام عليكم ادخلوا الجنة بما كنتم تعملون قرآن اعلان کر رہے ہیں فرمایا الذین تتوفاہم الملائکہ جدوں بندہ مومن اس دنیا تو جاندہ ہے نیک متقی پکیزہ صالح بندہ جدوں اس دنیا تو جاندہ ہے اللہ دے نوری فرشتے تیاری کر دیں ملک الموت تیار ہوں دیں کریم فرماندہ سنیا کدھر دا ارادہ ہے کریم ربا فلان نیک متقی دنیا تو آن والا ہے ہوتا وقت پورا ہو گیا ہے کریم رب فرماندہ ہے کلیاں نہیں جانا نوریاں دا جلوس لے کے جانا ہے پیار نال سارے آکھو ذرا سبحان اللہ قرآن اعلان کر رہے ہیں الذین تتوفاہم الملائکہ اللہ دے نوری فرشتے دی جماعت دیئے بندہ مومن دی روح قبض کرن لئی استقبال کرن لئی جدوں بندہ مومن دے کول نوری فرشتے آندے نے تے آکے سب تو پہلے کی کہنے نے یقولون سلام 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 آکے بندہ مومن نوری فرشتے کہندے نے تنو مبارک ہوئے رب دا سلام لے کے تیرے والائیاں جنت انعام لے کے آئیاں رب دا سلام لے کے آئیاں ملک الموت پہلے بھی آندہ رہا عرض کردہ سنیا ربا آدم تو لے کے عیسیٰ تائیں ہر نبی دے امتی کول سنیا میں گیا ماں ہر کدیں کول کلیاں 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 جاندہ رہا سنیا اتے 500 دا وفد کیوں لے کے جائیے وہ کریم فرماندہ ہے دنیا والے انہوں دسنا چاہنے کائنات والیوں انہاں دیگر نبیاں دا کلمہ پڑھے آئے انہاں یار دا کلمہ پڑھے آئے اچھا کیا گزر انہاں یار دا کلمہ پڑھے آئے کریم فرماندہ ہے او دیگر نبیاں دے امتی سن اے میرے محبوب دے امتی نے او پاکی نبیاں دے غلام اے میرے محبوب دے غلام فرمایا جدوں ملک الموت آنے تے آکے سلام کردائے سلام کردائے سلام کرن تو بات پوچھ دے اے بندہ مومن تو پچھانے یا کوئی نہ او ایک کہندے اس تو پہلے ویکھیا نہیں ملاقات
ملاقات نہیں. وہ فرشتہ کہندہ ہے تسا پہچان نہیں سکدے ہو کیونکہ میں عام بندہ نہیں میں تے رب دا کلیا فرشتہ. ساڈا کیتا اے وے جدوں بندہ مومن قبر دی دنیا دے اندر جاندا ہے تے اوتھے بھی مچل کے کہندا ہے یا ماہل پوچھی ون جے ویلے ایو گر فی علاوہ ہے ذرا دیر نکیرو ٹھہرو میرے آقا ذرا دیر نکیرو ٹھہرو میرے آقا یا بنائے. آنکھوں نہ ذرا مل کے ذرا دیر نکیرو ٹھہرو میرے آقا. بندہ مومن قبر دے اندر بندہ مومن کہندہ ہے فرشتیاں نال مخاطب ہوندہ ہے وہ کہندہ ہے ذرا دیر نکیرو ٹھہرو میرے آقا یا سڑیے پہ گناہ نہ کھولو انور کے سیاہ نہ کھولو کڑویج کری نہ بولو بدکار سمجھنا اساں جو بدکاری ہی سہی ساکوں سائیں چھڑوا بنائے ذرا دیر لکیرو ٹھہرو میرے آقا آؤ بندہ مومن دا مقام و مرتبہ کیے جدوں نیک متقی بندہ اس دنیا تو جاندہ ہے. سورۃ الواقعہ پڑھ کے دیکھو اللہ دا قرآن اعلان کر دے بسم اللہ الرحمن الرحیم. اللہ توڑا ذوق سلامت رکھے سبحان اللہ. یہ اللہ دی پاکی ہے. اگر تنہوں قرآن سن کے مزہ آیا ہے میں دعا کرنا اللہ کریم توڑیاں زبان قرآن دا عادی کرے اللہ توڑیاں نسلانوں قرآن دا عادی کرے. قرآن سن کے پیار نہ ایک باری سارے آکھو سبحان اللہ. ایک باری اور آکھو سبحان اللہ. بے نیاز قرآن جنان فرما رہے ہیں آؤ ذرا بندہ مومن دا مقام و مرتبہ ویکھو قرآن اعلان کردہ پھئے فروح وريحان وجنة نعيم وأما إن كان من المكذبين قرآن اعلان کر رہے ہیں جدوں نیک بندہ اس دنیا تو جاندہ ہے فرمایا فَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فرشتے کہندے نے رب دے مقرب بندیاں پاک طیب طاہر سنیا رب والوں انعام لے کے آیا. آؤ ذرا توجہ کرو اللہ دے نوری فرشتے جنت دا پھل لے کے آندے نے تے بندہ مومن دے سامنے آ کے جنت دا پھل کر دینے ادھر جنت دا پھل سامنے آندہ ہے ادھر بندہ مومن دی روح پرواز کر جاندی ہے.
نوریاں دے جلوس دے اندر نیک متقی بندے دی روح کریم رب دی بارگاہ دے اندر آؤ ذرا توجہ کرو کیونکہ اج دی محفل مائی سوا دے سالے ثواب دے والے نال مینوں کہا گیا ہے کہ کچھ گلاں ماں دی شان دے اندر بھی او حدیث مبارکہ توجہ نال سماعت فرماؤ میرے سونے نبی دی حدیث مبارک ایک دی جانے جانا کریم نبی فرمایا صحابہ تساں اپنی اپنی ماما دا ذکر سناؤ میں نبی سنتا جاواں گا صدیق عمر نے اپنی ماں دا ذکر سنایا جناب عمر پاک نے اپنی ماں دا ذکر سنایا مولا علی نے اپنی اماں دا ذکر کیتا ہے میرے کریم نبی دے اکھاں مبارک دے اندر ہنجو نے ہنجوان دیاں لڑدیاں جاری نے سنے کریم نالے سنی جاندے نے نالے روئی جاندے نے رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفا مادیاں کو یاد جد آیا وفا مادیاں والوی ڈنگا نہیں ہوندہ جے سرتے ہوں دعاواں مادیاں جے سرتے ہوں دعاواں مادیاں میرے کریم نبی نالے سنی جا رہے نالے روئی جا رہے تے میرے کریم نبی فرمایا کاش لو ادرکت والدی وانا فی الصلاة وقرأت فاتحة الكتاب تنادی یا محمد او کما قال علیہ السلام میرے توڑے کریم نبی فرمایا کاش میری اماں زندہ ہویا فرمایا میری ماں زندہ ہویا میں نماز عشاء وقرأت فاتحة الکتاب میں فاتحہ شریف پڑھ چکا ہوں مایا درمیان نماز دی گل ابتدا دی گل نہیں فرمایا درمیان نماز ہوں میرے کریم نبی فرماندے اگر میری اماں مینوں بلاویا فرمایا نماز بعد چ پڑھایا اماں دیاں قدماں وچ پہلے حاضر میرے کریم نبی دی بارگاہ نازے دے حضور دی بارگاہ چکسی آگئی آئے انہاں آکے عرض کی تھی کملی والے سنیا میں ایک منت منی میرے کریم فرمایا وہ سنیا کیڑی منت منیا آقا منت بڑی ڈاٹی مان بیٹھا منت اے منی ہے کہ سنیوں جدوں رب دا کر بیت اللہ بتاں تو پاک ہوئے گا توحید و رسالت دا جھنڈا لہرایا ہوئے گا تے سنیو جدوں تساں رب دے کر دا طواف کر دے ہوو گے میں منت اے منی ہے کہ میں عرش دی چوکٹ نو چماں گا جنت دی چوکٹ چماں گا تے سونے کریم نبی نے فرمایا بیلیا توجہ میرے بار رکھنی ہے جملہ تڑپا دین والا میرے سونے نبی نے جدو سنیا نے تے فرمایا بس بیلیا ایڈی نکی جی منت منیا آئے تو ساں غور نہیں کیتا گالتے میرے کریم فرمایا وہ سجنہ بس اتنی نکی جی منت عرض کیتی سونے ہوئی نکی جی منت میں تے بڑا پریشان نہ میں نے نندر نہیں آندی میرے کریم فرمایا کیوں سونے ہو میری اتنی پرواز نہیں کیویں آسمان کراس کر کے 7 آسمانوں تو اتے رب دی جنت عرش اتے اتنا سفر کر کے کیویں جا کے جنت چماں گا چوکٹ نو میرے کریم نبی نے فرمایا بیلیا پریشان نہ ہو آقا کی کریے فرمایا گھر چلا جا آقا کیا جنت میرے گھر دے اندر ہے آئے
آقا جنت میرے کار دے اندر ہے؟ کملی والے فرمایا نام۔ سونیو عرش میرے کار دے اندر ہے؟ سونے کریم فرمایا نام، عرش بھی تیرے کار دے اندر ہے، جنت بھی اس کریم دی تیرے کار دے اندر ہے۔ آقا میں گل سمجھ نہیں سکیاں، آج تائیں منو نظر نہیں آئی، ویکھی نہیں، صدقے جاواں نبیاں دے تاجدار دیاں شانہ، جنہیں مقام و مرتبہ دسیا سانو، او فرمایا تنو آج تائیں نظر نہیں آئی، میں نبی تنو دسدا پیاں، جنت بھی تیرے کار رہے، اس کریم دا عرش بھی تیرے کار رہے۔ سنیو کہویں میں تے سنے ہیں، اللہ دا قرآن اعلان کر رہی ہے کہ رب دی جنت بھی 7 آسمانہ تو ہوتے، میرے کریم نے فرمایا سنیا تو کر چلا جا، جنت بھی تیرے کار رہے، عرش بھی تیرے کار رہے۔ اگر توڑا ذوق ہوئے تو میں قرآن پڑھ دے وہاں، بے نیاز قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی 6 ایام۔ فرمایا اس قادر مطلق نے 6 دیانا ہے، زمین آسمانہ نو بڑھایا، 7 آسمان، اس توتے عرش تے جنت۔ میرے کریم نے فرمایا سونیا میں تنو دسنا، فرمایا جا جا کے ماں دے قدم چم لے، اے سمجھی میں جنت دی چوکڑ چمدہ پیاں، تے باپ دا جا کے پشانی نو چم لے، اے سمجھی میں عرش دی چوکڑ نو چمدہ پیاں۔ اکھائیں چنجو آگے تے رو کے عرض کر دے کملی والے پہلے تے میری منت پوری ہو جاویا، آقا ہون ڈاڈا پریشانہ ہون نہیں ہوئے گی۔ میرے کریم فرمایا کیوں نہیں ہوئے گی؟ آقا میرے والدین تے اس ویلے فوت ہوئے جدوں میرا بچپن آئی، سونیو ماں تے انہاں دے قبران دے نشان بھی نہیں پتا، صدقے جاواں با اختیار اس نبی تو، ہائے ہائے بانی شریعت تو، جنہوں کریم رب نے اختیارات عطا فرمائے، تے میرے کریم نبی فرمایا سونیا پریشان نہ ہو، تصور کر لے ایک مقام تے لکیراں 2 لا، تے 2 لکیراں لا کے ایک ماں دی قبر تصور کر لے، ایک پیو دی قبر تصور کر لے، ماں دی قبر پیرہ والے پاسوں چم لے، پیو دی سر والے پاسوں، فرمایا تیری منت جانے تے میں نبی جانے۔ فرمایا تیری منت جانے تے میں نبی جانا۔